أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ۔ وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے۔ حضرات، اللہ رب العزت دا بڑا احسان ہے جس مالک نے سانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے۔ حضرات، میں دعا کرنا اللہ جتنے بھی آئے نے آ رہے نے، اللہ سب دا آنا اور جمعہ سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ درود و سلام آقا دو جہاں احمدی مجتبی والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات، اسلام دے اندر بڑے بڑے شہیداں دا تذکرہ کیتا جاندا ہے۔ بڑے بڑے شہداء نے اگر انہاں دیاں شہادتاں ویکھیے تے ساریاں نالوں ہر ایک دی وس و ود شہادت ہے، لیکن انہاں شہیداں دے اندروں میں ایک شہید دا اج تذکرہ کرنا چاہنا۔ یہ او شہید ہے جدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت تک جتنے بھی شہید ہوں گے انہاں سارے دا سردار میرا چچا امیر حمزہ ہے۔ ذرا سارے کہو رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا فرماندے نے قیامت تک جتنے بھی شہید ہوں گے اگر کوئی شہداء دا سردار ہوئے گا تے میرا رضائی بھائی، میرا چاچا، میرا بچپن دا یار سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ ہوئے۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں شہادت حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں دا اسلام لے آنا اور انہاں دی شہادت مختصر میں بیان کرنا چاہنا۔ حضرت امیر حمزہ کون نے؟ عبد المطلب دے بیٹے امیر حمزہ نے، میرے مصطفیٰ دے چچا امیر حمزہ نے، میرے آقا دے والد محترم حضرت عبداللہ انہ دے بھائی امیر حمزہ نے
حضرات میرے نبی دے رضائی بھائی امیر حمزہ نے، اسی اکثر خطبہ جمعہ دے اندر سونے رضائی بھائی کنوں کہندے نے؟ رضائی بھائی ہوندا ہے جیڑی ماں دا دودھ آمینہ دے لال نے پیتا ہے، اسی ماں دا دودھ حضرت امیر حمزہ نے پیتا ہے، اینو رضائی بھائی کہندے نے۔ اور ایتھے ایک میں مسئلہ اور تانوں دس دیاں، رضائی بھائی جیڑی ماں دا دودھ نبی پاک نے پیتا ہے، اسے ماں دا حضرت حمزہ نے پیتا ہے۔ آج بھی کئی ایسے میں کہ جنہ دی والدہ دنیا تو ٹر گئی، بچپن اندر ہی انہیں دودھ کسی اور دا پیتا ہے۔ ہن مسئلہ اے وے جس طرح سکی والدہ نال بندے دا رشتہ ہوندا ہے نا، جس طرح سکی والدہ ایدی ہمشیرہ نال بندہ نکاح نہیں کر سکتا، اپنی والدہ دے جڑے رشتے نے بندے تے کہ انہاں نال نکاح نہیں ہو سکتا، نبی پاک نے فرمایا جیدہ دودھ پیتا ہوئے رضائی ماں بھی، جی میں سکی ماں دے ایدے تے حق نے، اسی طرح رضائی ماں دے بھی حق نے کہ او دی ماں نہ بھی رشتہ نہیں ہو سکتا۔ جس طرح سکی ماں دل ایدیاں جڑیاں پنیویاں نے اینا لا رشتہ نہیں ہو سکتا، اسی طرح رضائی ماں دے جڑے رشتے نے، جی میں سکی ماں دے رشتے دار جڑے اللہ نے ساڑھے تے مقرر کیتے نے کہ نئی رشتے ہو سکتے، اسی طرح رضائی ماں دے بھی حق نے۔ جس ماں دا بندے نے دودھ پیتا ہوئے، حضرت امیر حمزہ میرے مصطفیٰ دے رضائی بھائی نے، بچپن دے ساتھی نے، کون امیر حمزہ؟ اے بہادر باپ دا بیٹا ہے، اے کوئی بزدل ماں دا پتر نہیں، اے امیر حمزہ رضی اللہ تعالی عنہ۔ توجہ کرنا ذرا، میں بلا تمہید اپنی بات دا آغاز کرا کہ میں اسلام لے کے آئے تے جدوں اسلام لے کے آئے تے کافران دیاں گردنا اتار دیتیاں، ہر دل اندر خیال ہوندہ کہ امیر حمزہ ایدہ کوئی مقابلہ نہیں کر سکتا۔ توجہ کرنا ذرا، میں رات پڑھ رہا سا حضرت امیر حمزہ جدو لڑ دینا میدان اندر تے وڈی پاگ سیر تے بن لینی تے چھتر مرغ دا ایک پر انج پاگ دے اندر رکھ لینا، اے بہادر لوگاں دی نشانی ہویا کر دیئے۔ آج بھی انج دیاں ٹوپیاں بھی مل جان دیاں نے، پر اتے لگا ہوندہ ہے۔ حضرت امیر حمزہ نے پاگ بننی تے انج پر رکھ کے تے دو تلوارہ ہاتھ اندر پھڑنیاں، جیڑے ادھروں کافر آ رہے نے اونا دیاں گردنا اتار دے جام دے، ادھروں کافر آ رہے نے اونا دیاں گردنا اتار دے جام دے۔ کون امیر حمزہ؟ بہادر باپ دا پتر ہے۔ او لوگو کیویں اسلام قبول کیتا، آؤ میں گال مختصر تو انو دسا پھر اینا دی شہادت بیان کریے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد، ذرا سارے نبی پاک دی ذات درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ حضرت امیر حمزہ شہید ہوئے نے تے شہید دا مقام تو انہوں پتہ ہے، تساں سنیا بھی ہوئے گا، نبی پاک فرماندے نے جیڑا بندہ اللہ دے رسے اندر شہید ہوندہ ہے، کٹ جاندہ ہے، او دے خون دا قطرہ زمین تے بعد چون ڈگ دا ہے، اللہ جنت دے 8 دروازے پہلے ہی کھول دین دے نے۔ تے میرے مصطفیٰ دی خواہش سی، میرے آقا دے دل دی تمنا سی، میرے آقا فرماندے نے اللہ میں تیرے رسے اندر شہید کر دیتا جاواں، پھر زندہ کر دیتا جاواں، پھر شہید کر دیتا جاواں، پھر زندہ کر دیتا جاواں، اے میرے مصطفیٰ دی خواہش ہے۔ توجہ کرنا، قرآن کہندہ جڑے شہید ہو جاون اونا نو تسی شعور نہیں رکھ سکتے، اونا دے بارے شہید زندہ نے، شہید جنت دے پھل کھارے نے۔ آؤ ذرا اللہ دا قرآن سننا، پھر میں اپنی بات دا آغاز کرنا۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، دل لگا کے سننا۔ عزیزان من میرے مسلمان ویرا،
رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، فرمایا جنہاں نے اپنی جان اللہ دے رسے اندر دے دیتی ہے، اللہ نے سودے کر لینے کہ اے جنت دے حقدار نے۔ آؤ اللہ دا قرآن تے دوسرا مقام سنے آجے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ ترجمہ کیے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، فرمایا جڑے اللہ دے رسی اندر شہید ہو جاندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے او مردہ کوئی نہیں، بلکہ اللہ دی جنت اندر اللہ نے انہاں دیاں روحاں سبز رنگ دے پرندے نے انہاں دی اندر پائیاں نے تے جنت دیاں کنڈیلاں تے سیر پہ کر دینے جنت دے پھل کھارے نے، فرمایا وَلَكِن لَّا تَشْعُرُونَ، توانو انہاں دا شعور کوئی نہیں۔ حضرات آج شہیدان دی اندروں ایک شہید دا تذکرہ کرنا چاہنا وا، او جنہوں دنیا امیر حمزہ کہیں دیئے، او لوگوں ایک کون امیر حمزہ ہے، اے بہادر امیر حمزہ ہے، او لوگوں ایک کون امیر حمزہ ہے، اے میرے مصطفیٰ دا چچا امیر حمزہ ہے، او لوگوں ایک کون امیر حمزہ ہے، اے بردوار امیر حمزہ، مجاہد امیر حمزہ، اے غازی امیر حمزہ، امیر اویرہ ایک کون امیر حمزہ۔ رات میں پڑھے آساں کہ انہاں نو شکار دا بڑا شوق ہے، انج جنگلہ اندر جاندے نے، انج سواری تے سوار ہو کے، انج کمان تے تیر پھڑے آئے، انج تلوار پھڑ کے جنگلہ اندر جانا تے جا کے شکار کرنا۔ حضرت امیر حمزہ انج صبح اٹھ دینے تے جنگلاں وال چلے جان دینے تے جا کے شکار کر دینے تے شکار کر کے سارا دن شکار کر کے شام نو واپس ہونا۔ اور اسلام کیویں قبول کیتا امیر حمزہ نے؟ امیر اویرہ میرے آقا نکلے نے، انج مکے دا بازار میرے آقا نکلے نے تے میرے آقا اللہ دی توحید دا اعلان کر دینے تے میرے آقا فرما دینے اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ تو علاوہ بیٹے دین والا کوئی نہیں۔ اور مسلمانوں میرے آقا نے جنہاں نو وعد کیتا ہے انہاں دی اندر اپنے بھی نے بیگانے بھی نے تے میرے آقا مکے دے بازاراں دی اندر تے مکے دیاں گلیاں دی اندر اللہ دی توحید دا اعلان کر رہے نے۔ او مسلمانوں ادھروں ابو جال دیاں نظراں پیندیاں نے تے ابو جال آیا وے، انہیں ایک پتھر اٹھا کے آمینہ دے لال دے سر اندر مارے آئے تے میرے پاک پیغمبر دیاں انج اکھاں ڈلیاں نے تے میرے آقا دا خون نکلنا شروع ہو جاندہ ہے۔ انج مکے دا بازار تے پتھر پیرے نے آمینہ دے لالوں تے میرے آقا رو کے آسمانہ وال چہرہ کیتا ہے۔ میرے آقا فرمان دے اللہ سونے آپ تینوں پتا ہے میرا ویر بھی کوئی نہیں، میرے مگر آن والا کوئی نہیں، اوہ پتا دینا اوہ ویر نو کو جو ویبتے ویر آ جان دینے، اوہ ویر تے تکلیف آوے نا تے ویر ویرام دیاں باما ہندیاں نے، اوہ ویر ویرام دے دردی ہندے تے ویر ویرام دیاں باما
ओए बाप सिरां दे ताज मुहम्मद ते मावा ठंडियां छावां। आ मेरे अवीरा मेरे आका रो के कहंदे ने अल्लाह अल्लाह तेनू पता मेरा वीर भी कोई नहीं, अल्लाह तेनू पता मेरे सिर ते बाप दा साया भी कोई नहीं, अल्लाह तेनू पता वे मेरे सिर ते अम्मी दा साया भी कोई नहीं, अल्लाह मैं ते अपने अब्बू दा चेहरा भी नहीं वेखिया। ओ मुसलमानों इधरों जदों इन्हें पत्थर मारिया अब्बू जान ने ते चला जांदा वे ते ये सारा मंजर एक लोंडी वेख रही है। अज तक असी उलमा को सुने आए अमीरे हमजा नू एक लोंडी ने दसिया है ते ये नहीं किसे दसिया। ये लोंडी कौन है? ये हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु इन्हां दे वालिद मोहतरम उन्हां दी खाला दा पुत्र एक जिदा नाम अब्दुल्ला बिन जदान है। एदा घर सफा पहाड़ी ते वे। अज बैतुल्ला जाइए ना ते सफा पहाड़ी तो असी उमरा शुरू करने असी जाके चक्कर लाने। ओ मुसलमानों हजरत अबू बकर दे अब्बू दे खाला दा पुत्र अब्दुल्ला बिन जदान ते जिदा घर सफा पहाड़ी दे ऊपर ते ए ओदी लोंडी है अब्दुल्ला बिन जदान दी लोंडी है। ओ मुसलमानों जदों बंदा ऊंचाई ते होवे ना ते थल्लों सारा मंजर नजर आउंदा है। ए लोंडी अब्दुल्ला बिन जदान दी है। ए सारा मंजर वेख रही है ते सारा मंजर वेखे आवे। जदों शाम दियां अजाना बुलंद होइयां ने ते इधरों मेरे मुस्तफा दा चाचा अमीरे हमजा आया वे। अंज हाथ अंदर तलवार फड़ी है ते कमान फड़ी है शकार दो आया वे। ए लोंडी जल्दी नाल आउंदी है मक्के दे बाजारां दे अंदर मेरे मुस्तफा दे चाचे नू रोक लैंदी है। आंदी है अमीरे हमजा ऐ कुरैश वालियो आंदी है डुब मरन दा मुकाम है। हजरत अमीरे हमजा कहने ने लोंडी है की गल आखिया डुब मरन दा मुकाम है। आंदे ने दस दे सही ना गल की है ते लोंडी पता की आंदी है मर जो कुरैशियो डुब शर्म उतार के। लोंडी अमीरे हमजा नू कहंदी है आंदी है मर जो कुरैशियो डुब शर्म उतार के। अबू जाल चला गया मुहम्मद नू मार के। हुंदा अब्दुल्ला अज फड़दा ललकार के। कौन मदद करे उस सोने नादार दी। चौक मदीने वाले अहमद सरदार दी। हजरत अमीरे हमजा नू लोंडी कहंदी है आंदी है तेरे बड़े चर्चे बहादुरी दे ने बड़ा तू शिकार नू जाना में। काश अज अब्दुल्ला दुनिया ते जिंदा हुंदा। आंदा मैं समझिया कोई नहीं। आखिया तू सुबह नू शिकार नू टुर जाना में। पिछों तेरा भतीजा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जेड़ा उठदा वे उस मुहम्मद नू गालियां देना शुरू कर देंदा है। जेड़ा उठदा वे ओनू थप्पड़ मारने शुरू हो जांदा है। जेड़ा उठदा वे ओनू पत्थरां नाल मार देने। अज अबू जाल ने तेरे भतीजे नू मारे आए। मैं ते ए कहना चाहनी हां काश अज अब्दुल्ला दुनिया ते जिंदा होंदा। काश अज अब्दुल्ला दुनिया ते जिंदा होंदा। मुहम्मद दा बाप अब्दुल्ला होंदा ते मैं वेंदी कौन मक्के दियां गलियां दे अंदर मुहम्मद वाल मैली अख करके वेंदा। काश अब्दुल्ला होंदा ते मैं वेंदी कौन जेड़ा मुहम्मद ते जुल्म करदा। काश अज अब्दुल्ला दुनिया ते जिंदा होंदा। ओए
पता देना ओए पुत्रा ते कोई तकलीफ आवे ते बाप कोलों बर्दाश्त नहीं हुंदी ओए बाप ते बदले लैन टुर जांदा है बाप ते जाके लड़ाइयां करदा है बाप कहंदा है मेरे पुत्र नूं मारिया ते किन्ने मारिया किन्ने तकलीफ दित्ती है ओ मुसलमानों इत्थे लोंडी ने एक गल कीती है अमीरे हमजा दियां अखां डुल पैंदियां ने लोंडी कहंदी है अमीरे हमजा अज मैनूं पता लग्या है जिन्हां दे बाप टुर जावन जिदा दिल करदा ओनू पत्थर मारने शुरू हो जांदा है अमीरे हमजा अज मैनूं पता चले आवे जिन्हां दे बाप दुनिया ते जिंदा ना होवन जिदा दिल करदा ओदे ते जुल्म करदा है अज मैनूं पता लग्या है यतीमां दा कोई वाली वारस नहीं हुंदा अमीरे हमदा अज मैनूं पता लग्या वे जेड़े यतीम हुंदे ने ओ मारा खा के चुप कर जांदे ने अज मैनूं पता लग्या वे जेड़े यतीम हुंदे ने उन्हां दा कोई भी साथ नहीं देंदा अमीरे हमदा अज पता लग्या वे जिन्हां दे सिर ते मापे ना होवन जिदा दिल करदा ओनू गालियां दे लैंदा है जिन्हां दे सिर ते मापे ना होवन जिदा दिल करदा है ओनू थप्पड़ मारदा है ओ जिन्हां दे सिर ते मापे ना होवन जिदा दिल करदा है ओनू पत्थर मार के चला जांदा है ओ मुसलमानों ते लोंडी पता की आंदी है सुबह उठना में अमीरे हमदा शिकार नूं टुर जाना है ओ मुसलमानों तवज्जो करे आप जे लोंडी पता की आंदी है सुबह नूं उठ के तू शिकार नूं जावंदा ऐ अमीरे हमजा तू शिकार नूं टुर जाना है सुबह नूं उठ के तू शिकार नूं जावंदा पिछों यतीम भतीजा मारा पिया खावंदा सुबह नूं उठ के तू शिकार नूं जावंदा पिछों यतीम मारा पिया खावंदा तेनू मुहम्मद उत्ते तरस नहीं आमदा ए सुन के होश खुली हमजा सरदार दी हजरत हमदा सवारी ते सवार ने इंज तलवार फड़ी है कमान फड़ी है ते टुर पैंदे ने वेखिया अबू जाल बैतुल्ला ते करीब काफरां दे अंदर बैठ के हसदा है ते हसदियां अबू जाल हसदा ते नाल सारियां नूं गल्लां सुना रहा है आंदा अज मैं मुहम्मद नूं मार के आया वां अज मैं ओदे ते जुल्म करके आया वां अज मैं ओनू पत्थर मार के आया वां इधरों अमीरे हमदा जांदे ने इंज कमान फड़ी है अबू जाल दे सिर ते मारी है आखिया खबरदार जे मेरे भतीजे वाल तू अख चुक के वेखी मैं तेरियां अखां कट देवांगा जे तेरी उंगल उठी मैं तेरा हाथ ला देवांगा मैं तेरा हाथ तेरे बदन तो जुदा कर देवांगा अबू जाल मुहम्मद नू कलिया ना समझी ओदे वारस पिछे दुनिया ते जिंदा ने ओ मुसलमानों इन्नी गल कीती अमीरे हमदा ने इंज कमान मार के अबू जाल दा सिर पाड़ देंदे ने ते नाल ही कहने ने ऐ अबू जाल यतीम नू कलिया ना समझी ओदा चाचा दुनिया ते जिंदा है ओ मुसलमानों इथे मैं एक गल करना चाहना वा तवज्जो करे अज कई बंदे कहने ने चाचे ते मेरे दुश्मन होया करदे ने ओए ना ना ओए चाचियां नू शरीक समझण वाले ओए चाचियां नू दुश्मन समझण वाले ओए ना बाप तो बाद तेरे चाचे दा रुतबा है ओए चाचे ते तेरे अब्बे दे वीर ने ए ते भतीजियां नाल बड़ा प्यार करदे ने एवें लोगां ने आखिया ओए चाचे
भतीजियां दे दुश्मन होंदे ने ओ चाचे दे भतीजियां नाल प्यार करदे ने एवें चाचियां नूं वेख के रस्ता ना बदल लिया कर एवें चाचियां नूं वेख के अपने दरवाजे बंद ना कर लिया कर ओ मुसलमानों उनदी वजह ए वे ए तेरे अब्बे दे वीर ने इन्हां नाल प्यार करया कर ए तेरी बाप दी जगह ते ने ते मेरे आका ओ मुसलमानों मेरे नबी दा चाचा अमीर हमदा अबू जाल नूं मारे आवे ते आ जांदा मेरे आका कोल आखिया भतीजिया मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम भतीजिया खुश हो जा मैं तेरा बदला लेके आया वा ओ मुसलमानों इन्नी गल कीती है मेरे आका नू हजरत अमीर हमजा ने अज सीने न लाया है मेरे आका तो 2 साल वड्डे ने हजरत अमीर हमदा ओ मुसलमानों अज भतीजे नू सीने न लाया है आखिया भतीजिया खुश हो जा मैं अबू जाल कोलों बदला लेके आया वा ते मेरे आका फरमांदे ने चाचा ना ना मैं बदले लैन नहीं आया मैं बदले लैन नहीं आया मैं ते माफ करन आया वा मैं ते रहमत बन के आया वा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन मैं ते बदले लैन नहीं आया ते मेरे आका फरमांदे ने इंज नहीं मैं राजी होना ते चाचा आंदा किवें राजी होना है आखिया चाचा मैं ते उन्हां नूं माफ कीता वे जिन्हां ने मेरे ते गंदियां ओजरियां सुटियां ने मैं ते उन्हां नूं माफ कीता वे जिन्हां ने मेरी फातिमा नूं थप्पड़ मारे ने ना ना मैं बदले लेके खुश नहीं फरमाया किवें राजी है ओ मुसलमानों ते मेरे आका पता की आंदे ने चाचा आखिया चाचा कलमा पढ़ ला मैं फिर राजी हाँ तेरा इस्लाम ले आन ते ओ मुसलमानों ते पता की आंदे ने मेरे आका इंज ते नहीं राजी पावे काफरां नूं मार दे इंज नहीं मैं राजी पावे काफरां नूं मार दे मक्के दे काफर मार के पूरा मक्का उजाड़ दे मैनू जे राजी करना कलमा पुकार दे ए सुन के होश खुली हमजा सरदार दी ते थोड़ी देर सोच के ते अपने भतीजे नूं सीने न लाया पहला चाचा सोची पै जांदा फिर भतीजे नूं सीने न ला के पता की आंदे ने ओए इंजी तू राजी मेरी अखां दे तारिया पढ़ा दे कलमा मैनू रब दे प्यारिया हमजा ने कलमा पढ़िया नारा मोमिना ने मारिया ला इला वाली बोली काल जेठार दी चौक मदीने वाले अहमद सरदार दी हजरत अमीर हमजा ने कलमा पढ़िया आखिया चाचा मैं बदले लैन नहीं आया मैं ते माफ करन आया हूं कौन अमीर हमजा इस्लाम दे अंदर सब तो बड़ा मार्का पहली जंग जंगे बदर सी जिदे अंदर हुन चाचे ने कलमा पढ़िया ते एक आउन वाला नबी पाक कोल आया सोनिया मेरे घर पुत्र होया ते मैं की ना रखा इंज चाचा बैठा ते मेरे आका फरमांदे ने मैनू सारे नालों बहुता प्यार अपने चाचे अमीर हमजा नाले जे आना मैं की ना रखा अपने पुत्र दा नाम अमीर हमजा रख ले कहो रजी अल्लाह ताला अन्हो तवज्जो करना एक जंग हुई जंगे बदर ए अंदर मेरे मुस्तफा दा चचा उतबा शहबा
ابو جال انہاں بے ایماناں نو حضرت حمزہ نے انج دو تلواراں پھڑیاں ہوندیاں جدوں لڑدے نا ایک سجے ایک کھبے تے کافراں دیاں دھونا لا دتیاں انحضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر حمزہ دو صحابی اور نے حضرت ولید حضرت عباس انہاں نے کافرانہ لڑے جنگ بدر اندر انہاں نے بڑے بڑے قتل کر دیتے بڑیاں نو جہنم رسید کر دیتا مکے دے بڑے بڑے چودھری بڑے بڑے نامدار بڑے بڑے سردارانو انہاں قتل کیتا تے بعد اندروں ہر مشرک دے دل اندر خیال ہر مشرک ہر کلمہ پڑھن تو بغیر جیڑا بندہ سی آپس اندر گل کرنی آکھیا او مشرک آپس اندر گل کر دے کہ میرا بھائی قتل ہویا کنے کیتا ہے نبی دے چاچے امیر حمزہ نے کوئی آندہ میرا باپ قتل ہویا کنے کیتا ہے نبی دے چاچے امیر حمزہ نے کسے آکھیا میرا چاچا قتل ہویا کنے قتل کیتا ہے امیر حمزہ نے قتل کیتا ہے او لوگو ہر یہودی ہر مشرک دے دل اندر اے ہوئی خیال ہے ان اساں قتل کرنا ہے تے نبی دے چاچے امیر حمزہ نو قتل کرنا ہے او لوگو ہر دے دل اندر اے ہوئی خیال ہے توجہ کرنا جنگ بدر ہوئی جنگ احد اندر میرے مصطفیٰ دا چچا امیر حمزہ نو بڑی بے دردی نال شہید کیتا اور کافر کہندے سن مشرک کہندے سن ماں نے او پتر جمعیا ہی نہیں جیڑا امیر حمزہ دا مقابلہ کرے سامنے ہو امیر حمزہ دا کوئی مقابلہ نہیں کر سکتا توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرا جنگ بدر اندر حضرت امیر حمزہ نے بڑے بڑے سردار ایک کافر مشرکان دے بڑے بڑے سردار بڑے بڑے چودھریاں نو قتل کیتا ہے میرے اویرا توجہ کرے آج ذرا ایک کافران دے اندروں ایک ایسا بندہ ہے جدا چاچا حضرت امیر حمزہ نے قتل کر دیتا ہے میرے اویرا ہر کافر دے دل اندر اے ہوئی خیال ہے کہ اسی امیر حمزہ نو قتل کرنا ان دی وجہ اے وے کہ کسے دا باپ کسے دا پائی کسے دا باپ کسے دا پائی کسے دا چاچا امیر حمزہ نے قتل کیتا ہے ایک صحابی با چو کلمہ پڑے آئے جبیر بن مطعم او مسلمانوں ایدہ ایک غلام ہے جیدہ نام واشی بن حرب ایدہ غلام ہے تے انہیں اپنے غلام نو آکھیا جے تو چاہنا ہے میں تینو آزاد کر دیواں آندہ اس تو وڈی گل کیڑی ہے جبیر بن مطعم او مسلمانوں ایدہ غلام ویشی بن حرب جیدہ نام ویشی بن حرب تے او نیزہ چلان دا بڑا ماہر تیر چلان دا بڑا ماہر میں پڑھے آسا جدو نیزے دا نشانہ لاندہ ہے کدی بھی او دا نشانہ غلط نہیں ہویا او مسلمانوں جبیر نے آکھیا جبیر بن مطعم نے آکھیا اے میرے غلام ویشی بن حرب تو چاہنا ہے میں تینو آزاد کر دیواں منو دنیا دے مال دی لوڑ کوئی نہیں جے تو آکھے میں تیرے کلو جائیداد منگا اے بھی گل غلط ہے جے آکھے میں پیسے منگا اے بھی گل غلط ہے جے کوئی دکان تے مکان منگا اے بھی گل غلط ہے تے اے جڑا ہے ویشی بن حرب باندھا ہے جبیر بن مطعم نو آندھا پھر دوسو کی کرنا ہے کیڑا میں ایسا کم کرا کیڑی توانو ایسی چیز چاہی دی ہے جدی وجہ تو تسی منو آزاد کر دے وہ اے جڑا جبیر بن مطعم آندھا ایک کوئی کم کر میں تینو آزاد کر دے مانگا او مسلمانوں اے ویشی بن حرب آندھا کیڑا کم ہے آکھیا منو نبی دے چاچے امیر حمزہ دا سار چاہی دائے انہوں قتل کر دے تے میں تینو آزادیاں دے مانگا ادھروں جنگ احد لگ جام دیئے تے جڑے کافر نے نا انہاں نے خفیہ ایک ٹوئے کڑ لینے تاکہ نبی دے صحابہ او دے اندر گھر جامن انہاں نے ٹوئے کڑینے او دے اندر آمینہ دے لال بھی گرینے میرے آقا دے پاؤں تے سٹ لگی ہے پاؤں تے دابائی سار تے چوٹ لگی ہے او مسلمانوں اے جدوں میدان احد لگ جام دائے ادھروں نبی دا چاچا امیر حمزہ
تلواراں پھڑیاں نے انج پگ سر تے بننی ہے انج مور انج چھتر مرغ دا ایک پر انج پگ اندر واڑیا تے انج تلواراں پھڑ کے 70 دے قریب کافراں نو جہنم رسید کر دیتا ہے جڑا وحشی بن حرب اے میدان احد اندر ایک پہاڑی دے پیچھے چھپ جاندا ہے کوئی ایسی چیز او دے پیچھے چھپیا آندا میں پہلا ویکھاں گا کہ نبی دا چاچا کنا بہادر نبی دا چاچا کنا دلیر نبی دا چاچا امیر حمزہ اے کنا بہادر اے بہادر ماں دا پتر انہیں پہلا ویکھیا امیر حمزہ لڑ دینے بڑے بڑے کافر تے مشرک ہوندے نے سارے آنو قتل کر دے جہنم رسید کر دے جاندے نے ایدے دل اندر خیال آیا انجتے میں سامنا نہیں کر سکدا اور وحشی بن حرب نے مان لیا ماں نے انج دا پتر جمنیا کوئی نہیں او جڑا نبی دے چاچے امیر حمزہ دا مقابلہ کرے اجے دنیا تے انج دا کوئی ماں نے پتر نہیں جمیا جڑا امیر حمزہ دا مقابلہ کرے انہیں آکھے امینوں میں عذابیاں چاہی دیاں نے ایک جگہ تے چھپ جاندہ ہے انہیں کئی دن آپ تو نیزے ہوتے ہیں زہر دی پان لائیے اور مسلمانوں انہیں سوچیا ہن میں ابتے چھپیاں ماں جدو نبی دا چاچا لڑدا اے میرے قریب آئے گا جدو میری طرف آئے گا میں چھپ کے وار کرانگا انجی ہویا نبی دا چاچا امیر حمزہ انج کافرانو مار دے جتے اے چھپے آئے چیرہ ادھر انج نبی دا چاچا ادھے قریب آیا انہیں انج مارے نیزہ تے نبی دے چاچے امیر حمزہ دے انج ناف والی جگہ تے نیزہ لگے آئے حضرت امیر حمزہ انج زمین تے گھر جانے نے اور اتنی جرت والا امیر حمزہ اور اتنا بہادر امیر حمزہ اور مسلمانوں جدو زمین تے گرے نے کافرانوں تے اے چاہیدہ سی جدو زمین تے ڈگ گئے نے ان تلواراں لے کے چار دواری اندر آ جامن آ کے نبی دے چاچے نو مارن لیکن جدو زمین تے گرے نے حضرت امیر حمزہ اجے جند در جانے تے جدو زمین تے گرے نے وحشی بن حرب اجے بار نہیں آیا سارے پرانے آکھیا ایک بارا نبی دے چاچے دی روح نکل لہم دے ہو دے قریب نہ جایا جے نہیں تے مارے جاؤ گے اور مسلمانوں جدو امیر حمزہ دی انج روح پرواز کر جام دی انا للہ و انا الیہ راجعون میرے مصطفیٰ دا چچا بڑا پیار کرن والا اج میرے آقا نو خبراں نہیں ملیاں ادھرو کافرانو پتہ لگ گیا وے محمد دے چاچے دی روح نکل گئی ہے تے وحشی بن حرب آیا انہیں کلواری پھڑی تلواراں پھڑیاں نے کافرانو آوازاں دیندہ ہے آندہ آؤ اپنے ویران دے بدلے للوونا آؤ اپنے چاچیان دے بدلے للوونا آؤ اپنے پائیاں تے اپنے باپ دے بدلے للوونا سارے آندے نے ہائے امیر حمزہ میں تیری شہادت تو صدقے جاما ایک ظالم آیا وے انہیں حضرت امیر حمزہ دے انج پیر کٹ دیتے نے پیران دیاں انگلیاں کٹ دیتیاں نے حضرت امیر حمزہ دی انج گردن تن تو جدا کر دیتی ہے انج گردن بھی پئی ہے ہاتھ کٹ دیتے نے ہاتھاں دیاں انگلیاں کٹ دیتیاں نے کان کٹ دیتے نے ناک کٹ دیتا ہے ایک ظالم آیا وے انہیں نیزے مار کے نبی دے چاچے دیاں اکھاں بھی کٹ دیتیاں نے ادھروں میرے کملی والے نبی نو خبراں ملیاں نے اے مصطفیٰ اے سونے تیرے چاچے امیر حمزہ نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا وے میرے پاک پیغمبر دیاں اکھاں ڈلیاں نے آج حوصلے ٹوٹ گئے نے آج ہمت مک گئی ہے میرے آقا صحابہ دے لاشے تو گزر دے آکھیا اے میرے صحابہ منو میرے چاچے دے لاشے تے لے کے جاؤ نا انج میرے آقا آئے نے بیکھیا چاچے دا لاشا تے میرے پاک پیغمبر کو لوگ کھڑے
کھڑیا نہ ہویا گیا میرے آقا زمین تے بہ جاندے نے تے انا للہ پڑھ دینے تے میرے پاک پیغمبر دیاں ڈیکراں نکلیاں میرے آقا رو کے آندے نے اے میرے صحابہ اے میرے چاچے نال میرے بڑے رشتے سن پہلا رشتہ اے وے آ میرا چاچا میرا بچپن دا بیلی سی دوسرا رشتہ اے وے اے میرا رضائی پائی سی تیسرا رشتہ اے وے اے میرا صحابی سی چوتھا رشتہ اے وے اے میرا چاچا سی تے پنجواں رشتہ اے وے آ میرا چاچا جدوں میں دنیا تے نہیں آیا میرا ابو عبداللہ دنیا تو ٹر گیا ہے تے جدوں میں دنیا تے آیا میں تے باپ دا چہرہ نہیں ویکھیا پنجواں رشتہ اے وے جدوں میرا دل ابو تو اداس ہوندا تے میں اپنے چاچے دا چہرہ تک لیندا میریاں اداسیاں مک جاندیاں ابو دی منند چاچے ہوندے نے او چاچیاں نال لڑائیاں پان والے آ او چاچیاں نو شریکا سمجھن والے آ او چاچیاں نو دشمن سمجھن والے آ اے تے تیرے نال بڑا پیار کر دینے تے میرے پاک پیغمبر نے آکھیا جدوں میرا دل اداس ہوندا میرا ابو دی مینوں یاد ہوندی تے میں اپنے چاچے امیر حمزہ دا چہرہ ویکھ لیندا انج میرے آقا بیٹھے نے ادھروں امیر حمزہ دی بہن صفیہ آ جاندی ہے او مسلمانوں جدوں صفیہ آئی ہے تے ویکھیا میرے ویر نو کسے قتل کر دیتا ہے میرے ویر نو شہید کر دیتا ہے انج پہن آئی ہے اور پتہ دینا او جدوں پہنا نو خبراں ملن ویر دیاں کہ میرا ویر دنیا تو ٹر گیا ہے انہاں ماں جمیاں پہنا کولوں ویراں دے سجمے برداشت نہیں ہوندے انج میرے آقا دا چچا امیر حمزہ اے دی بہن صفیہ آئی ہے اے دے پتر نو میرے آقا فرماندے نے جا اپنی ابی نو روک دے اونوں آکھی نہ آویں اے تیرے ویر دی لاش ویکھن والی کوئی نہیں انہوں کون دسے اے دے ہاتھ کٹ دیتے گئے نے اے دی زبان اے دے کان پیران دیاں انگلیاں جسم دے سارے اعضاء کٹ دیتے گئے نے اے جو میرے آقا نے او مسلمانوں رو کے آئے ان دی وجہ اے وے فرمایا کتے اے واہ ویلے شروع نہ کر دے وے اے کتے ویم نہ شروع کر دے وے مسلمانوں میرے آقا دی پھپھی صفیہ کہیں دی اے میرے سونیاں میں تیرا کلمہ پڑھے آئے میں تیری صحابیاں میاں میں تیرے نال وعدہ کرنیاں واہ ویلے نہیں کرانگی بس آخری وار مینوں اپنے ویر دا دیدار کر لین دے پھر پتہ نہیں موقع نصیب ہونا کہ کوئی نہیں پھر ساری زندگی ہوتیاں یاداں آن گیاں جدوں دیدار کیتا تے اے صفیہ دیاں اکھاں ڈول پیندیاں نے او مسلمانوں میں دعا کرنا اللہ کسے بھی پہن دا ویر نہ وچھڑے اوے پہنا نو ویران نال بڑا پیار ہوندا ہے او مسلمانوں میرے آقا نے جنازے پڑھائے نے 70 صحابہ انج سارے آندیاں اللہ شاہ پیاں نے تے میرے آقا نے امیر حمزہ دا بھی جنازہ پڑھایا 70 وار حضرت امیر حمزہ دا میرے آقا نے جنازہ پڑھایا ان دی وجہ اے وے ایک صحابی دا جنازہ پڑھام دے نال امیر حمزہ دی بھی میت پھر ایک صحابی دا 70 صحابہ تو بعد امیر حمزہ دا میرے آقا نے جنازہ پڑھایا اور مسلمانوں اے جے حضرت امیر حمزہ دی شہادت 70 دفعہ جنازہ پڑھایا پھر آج تو 50-60 سال بعد جدو حضرت امیر حمزہ دنیا تو گئے کوئی 50-60 سال تو بعد حضرت امیر معاویہ دی حکومت آئی ایک نہر چو پانی نکلیا تے ویکھی اب جیتے 70 صحابہ دیاں میتاں جنہ قبر اندر دفن کی دیاں پانی دی وجہ تو وہ قبرہ کھلیاں صحابہ نے سوچیا حضرت امیر معاویہ نے آکھیا اے میرے بیلیو ان اب دیاں میتاں کڑ کے کسے سیف جگہ تے دفن کر دیئے انہاں آکھیا جدو اسی ان اب دیاں میتاں 50-60 سال بعد کڑیاں
تے ویکھیا انہاں دا کفن بھی میلا نہ ہویا، انہاں دے جسم اندروں جویں تلواراں لگیاں، اج بھی 50-60 سال بعد انجی خون نکل رہا ہے۔ ان دی وجہ اے وے فرمایا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ فرمایا ویکھیا کفن بھی میلا نہیں ہویا، انہاں دے چہرے انج پہ چمک دینے جویں 14ویں رات دا چن پیا چمکدا ہے۔ شہید مقام اے حضرت امیر حمزہ دی شہادت، اپنے اندر بھی جذبہ پیدا کرو۔ شہید دا بڑا مقام ہے، حضرت امیر حمزہ نو بڑی بے دردی نال شہید کر دیتا گیا۔ اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ